بابا جی کسے بابا جی قصور مند سرکار نوں حال پچھیا تے بابا جی قصور مند سرکار اپنا حال دسدے نیں۔ کیویں دسدے نیں کہ دکھ ویکھ کے اپنی زندگی دے، اوئے ہوئے، کراں کی ہن مر نہیں جان ہوندا۔ کجھ افسوس نہیں لکھے اپنے تے، باجھوں قسمتاں سکھ نہیں پان ہوندا۔ او ڈاڈھا نیر غبار ویران دنیا، ہائے، ایتھوں سکیاں لنگھ نہیں جان ہوندا۔ او رہندی چپ وی نہیں قصور مندا، ہاں، تے نہیں اپنا حال سنان ہوندا۔ کہ ماں دے شکم وچوں لے کے جسم آیوں، ہاں، اوتھے کون سی روزی پہنچان والا؟ ہن ہویا جوان تے آکھنا ایں، میں تے آپ ہی ہاں کھٹن کماؤن والا۔ او نہ کر مان، رحمان تیرا ڈردا۔ آہا۔ او ویلا آ گیا ای منگ کے کھان والا۔ قصور مند توں رب توں رو ڈردا۔ او نہ کر مان، رحمان توں رو ڈردا۔ ویلا آ گیا ای منگ کے کھان والا۔ قصور مند توں رب توں رو ڈردا۔ او جیہڑا لاہ تختوں تختے پان والا۔ جس ویلے نہواندے نیں، بندہ مر جاندا نا، جس ویلے نہواندے نیں، ہیں؟ قصور مند توں رب توں رو ڈردا۔ او جیہڑا لاہ تختوں تختے پان والا۔ تے رکھی ہوئی کسے نال کم آوے، رکھی ہوئی نوں کانوں وگاڑنا اے۔ نام رب دے دے دیدار جلدی، رکھی ہوئی نوں کانوں وگاڑنا اے۔ نام رب دے دے دیدار جلدی، او کیوں ہجر دی سولڑی چاڑھنا اے۔ او لگی پریت نوں توڑ کے دل جانی، کیوں ورقہ وفا دا پاڑنا اے۔ او جے جیوندیاں نہ ملیوں قصور مندا، فیر عید پچھوں تمبا ساڑنا۔ تے بابا جی قصور مند سرکار لکھدے نیں کہ قریبی سمجھ کے جنہاں دے قریب ہویا، قریبی سمجھ کے جنہاں دے قریب ہویا، جڑاں میریاں او اکھیڑدے رہے۔ او وفاداری والی، رسی پیار والی، تے میں وٹدا رہیا ادھیڑ دے رہے۔ او جاندی وار نہ داغ پریت لگے، او میں دھوندا رہیا او لبیڑ دے رہے۔ تے ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ جس ویلے سرکار بڑھاپے چ ہوئے نا، تے اپنے آپ نوں ویکھ کے نا اک شعر لکھدے نیں، سرکار لکھدے نیں کہ اکھوں انھا، کنوں ڈورا تے منہ بوڑا، جواب دے گئے نی گوڈے تے گٹے تینوں۔ او کھل تائیا پائیا کھپ ایویں، کیہڑے لگنے نی ہن سٹے تینوں۔ او 12 گز لٹھا لے آؤندا کٹھا، ہن پھبنے نی کپڑے چٹے تینوں۔ نکما ہو کے مویا قصور مندا، او کون رووے تے کون فیر پٹے تینوں۔ ایہہ صفت ہے صفتاں والڑے دی، صفتاں والڑا رب رحمان میاں۔ آکھاں فیر میں نعت رسول تائیں، سبحان اللہ۔ خاطر جس دی دوویں جہان میاں۔ او آکھاں فیر میں نعت رسول تائیں، خاطر جس دی دوویں جہان میاں۔ خاطر اوس دی باغ گلزار سارے، آیا شان دے وچ قرآن میاں۔ کلمہ اوس دا پڑھ قصور مندا، تیری چلے گی صاف زبان میاں۔ تے صبح شام دان نیں رحمتاں دے، تیرے دربار وچوں رب غفار منگنا۔ امتی یار تیرے دا، تیرا ہاں بندہ۔ سبحان اللہ۔ او جدی ہاں مانگت، جدی ہاں مانگت لگاتار منگنا۔ او دولت مال دا نہیں، او دولت مال دا نہیں سوال سائیاں، نہ میں دنیا دی موج بہار منگنا۔ قصور مند غریب دی عرض ہو، کملی والے دا میں تے پیار منگنا۔ بندے دی عمر تے بابا جی قصور مند سرکار نے اک شعر لکھیا ہے کہ بندہ جمیا چھوٹا تے عمر وڈی، بندہ ودھدا اے، عمر گھٹدی اے۔ بندہ جھاڑدا حرص چباریاں تے۔ ایدھر موت پئی قبر نوں پٹدی اے۔ او بندہ خوشی تے عیش نت عید چاہندا۔ ہاں۔ اودھر موت پئی سیویاں وٹدی اے۔ قصور مند آساں لمیاں جین دیاں۔ ہو، ایتھے خبر نہیں پل تے جھٹ دی اے۔ شکلوں شیخ درویش، او شکلوں شیخ درویش بگیاڑ نی توں۔ اللہ اللہ ایڈا ہیر پھیر ہونا۔ شکلوں شیخ درویش بگیاڑ نی توں۔ ہاں۔ اللہ اللہ ایڈا ہیر پھیر ہونا۔ تے سخی داتیاں وانگ پیا زہر دسے۔ باطن ٹکراں وچ چنگیر ہونا۔ ساڈے وچ ایہو ای وڈیاں خامیاں نیں، ہونا گدڑ وکھالا شیر ہونا۔ قصور مند توں رب توں رو ڈردا، او نہیں جمنا جگ تے فیر ہونا۔ تے مینوں آئی نہ ظالما سمجھ تیری، او مینوں آئی نہ ظالما سمجھ تیری، روپ ظالما انج وٹا لیا ای۔ نیت بری تیری، بغل چھری تیری، عاجز بن کے تیلا دھا لیا ای۔ تے بابا جی لکھدے نیں، او لف لف مسکیناں دے وانگ ملیا، او میری گردن نوں ہتھ توں پا لیا ای۔ قصور مند نوں چوریاں دس کے تے پنجرے غماں دے یار پھسا لیا ای۔ کہ توں تے آیا سیں لال خریدنے نوں، ایتھوں لے کے چلیا ایں کچ میاں۔ او مچ بال کے نکرے ہو بیٹھے، مر گیا اے جنہاں دا مچ میاں۔ او دانا ہو کے دانا توں چگن لگا، سیانے آکھدے نی بچ بچ میاں۔ اگوں بیلیا جیویں برات تیری، قصور مند نے دسیا اے سچ میاں۔ تے دانے پا کے تے پچ پچ کر کے، دانے پا کے تے پچ پچ کر کے، ظالم جال دے وچ، او ظالم جال دے وچ پھسا لیندے۔ دسے فرق نہ عالماں ظالماں وچ، متھے رگڑ کے انج گھسا لیندے۔ او ساری زندگی رواؤندے نی، چند دن جو پہلاں ہسا لیندے۔ قصور مند جو نسل دے اصل ہوندے، گل صاف دس دسا لیندے۔ کہ اپنے آپ تائیں او چنگا سمجھنا اے، کوئی ہور نہیں تیرے دھیان اندر۔ اوس لکھے تے نہیں اعتبار تیرا، جو قرآن والی داستان اندر۔ او رہندا رب تینوں اودوں یاد نہیں او، پھرے خودی دے جدوں میدان اندر۔ او رہنا میں نہ توں قصور مندا، او ڈیرے دوواں دے گورستان اندر۔ کہ ویکھاں کل کی سیں تے اج کی ایں، ایس گل نوں رکھ دھیان اندر۔ جتھے شاہ وجود دا تخت دھردا، الو بولنے اوس مکان اندر۔ سودے حسن والے جتھے تلدے نی، کنڈاں پینیاں اوس دکان اندر۔ ایویں آکڑاں کریں قصور مندا، تے سدا رہنا نہیں ایس جہان اندر۔ کہ ہر چیز اتے قبضہ ذات دا اے، فیر توں قبضے کاہدے بنا رہیا ایں؟ فیر توں قبضے کاہدے جگا رہیا ایں؟ اپنا آپ جدوں تیرا اپنا نہیں، فیر توں اپنا کنوں بنا رہیا ایں؟ چیز چیز اتے ہتھ رکھنا اے، پر خالی ہتھ جہان توں جا رہیا ایں۔ قصور مند وانگوں توں وی جاپنا اے، سوچ سمجھ کے تے دھوکھے کھا رہیا۔ کہ خوشی باجھ نہ لباں تے آؤن ہاسے، تے دکھاں باجھ نہیں روونے روئے جاندے، درداں باجھ نہیں کالجے شیک ہوندے، شیکاں باجھ نہیں موتی پروئے جاندے۔ او کرماں باجھ نہ کھیڈدے لال جھولی، جھولے پار نہیں جھول جھلوئے جاندے۔ پتر ہون تے جگ تے ناں رہندا اے۔ ہو، او پیسے نال نہیں دھوونے دھوئے جاندے۔ پنجاب دی ثقافت آ گئی اے جی کہ ددھاں باجھ نہ کھیر طعام پکے، او جاگاں باجھ نہیں ددھ جموئے جاندے، مجھاں باجھ نہیں پچدے رج قصے، تے پیڑاں باجھ نہیں سجن ٹوئے جاندے۔ او موتاں باجھ نہ قبریں ہون واسے، موتاں باجھ نہ قبریں ہون واسے، اکھیں ویکھے نی اوتھے میں موئے جاندے۔ قصوراں باجھ نہیں بندہ قصور مندا، تے رب باجھ نہ عیب لکوئے جاندے۔